دستک دیتی تے جڑے ویلے امام میرا باہر آیا فرمے دن کیا گل لے ہوا کہ سرکار میں بچ گیا تواڈی جنس جڑی ای زمین والی ویچی می تے میں بچ گیا 60,000 ادے دے آیا 1200 میرا گھر بھی لاتا ہے تے 30,000 تواڈا تانوں دیوان آیا ہن میرے کم جوگا کوئی نہیں امام حسن فرمے دن بھلا مانے ساتھ سانو جانیا ہے پہچانیا کوئی نہیں میں علی دا پتراں اسا جیڑی شے دے دیویے اسی مڑ واپس لے دے کوئی نہیں کیا بات ہے اساں واپس لیں دے کوئی نہیں چلا جا سانو لوڑ کوئی نہیں او پیسے لے کے جڑے ویلے ایڈوکیٹ صاحب کے آئے اپنے علاقے تے آدھا بدائے نرم مار علی دا حبدار علی دا نرم مار علی دا حبدار ایکو بند کر دے نرم مار علی دا حبدار علی دا شوکت تو چپ کر جا آج مجمع سارا بول سی ذرا ٹھہر جا نعرے آلیا ٹھہر جا اللہ تیری حیاتی کرے ہاتھ بلند کر کے پڑھ لو اگر تھوڑا دل ہوئے تا نرم مار علی دا حبدار لیدہ کیمرہ مین سارے نو کیچ کر میرا بچڑاتا ہے میں نو کوئی بابر آدم سمجھا ہویا ہے بھی میرے ہوتے مائک رکھی کھڑا ہے کیمرہ سارے نو کیچ کر اے مچھیں آلے نو بھی کیچ کر پتا چلے فسادی کیڑا ہے تے ملادی کیڑا ہے نرم مار علی دا حبدار علی دا اے انہیرے وچ فائدہ اٹھا رہے نہیں نہ داد دین دن نہ اور کچھ کر دین نرم مار علی دا حبدار علی دا نرم مار علی دا حبدار علی دا اوہ جنتی جیڑھا تابدار علی دا مار علی دا کیا بات ہے بھائی سبحان اللہ جی نرم مار علی دا حبدار علی دا سونے آقا دی زبانی علی حق دی نشانی سونے آقا دی زبانی علی حق دی نشانی کیویں کر سے تو منکر کیویں کر سے تو منکر انکار علی دا نارا مار علی دا علی نال جیندہ رجو چنگا کوئی نہیں ہوں بندے دا اصلوں لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ موچا وٹاوے یا بندہ غلطے یا پیو چنگا کوئی نہیں نرم مار علی دا حبدار مہربانی بیٹا سلامت رہو آپ کے بال بڑے اچھے ہیں بس ہمارے تو ہیں نہیں اب کیا کر سکتے ہیں نرم مار علی دا حبدار علی دا نرم بڑا تو روٹیاں کھوین سے میں نو بیک پھر نمک حلالی ہو رہی ہے نرم مار علی دا حبدار علی دا نرم مار علی دا حبدار علی دا جڑے گھر وچ گلر آ جاوے انہوں ڈنڈا بھی کھائیت نس جاندہ جڑے بنیرے تے کوا بہ جاوے انہوں غلیل بھی کھائیت نس جاندہ جے کر شیطان سامنے آ جاوے لاہول سنیت نس جاندہ منکر علی دا سامنے بہ جاوے نارا حیدر دا حیدر نارا مار علی دا حبدار علی دا شاباش شلائے ہاتھ کسی دے محتاج نہ ہومن جی نارا مار علی دا حبدار علی دا نارا مار علی دا حبدار نارا مار علی دا حبدار علی دا اگلا شیر ایڈوکیٹ پڑھنا مائیں ہے تے داد تو میں نو ایمیں دیویں جی میں ڈاکٹرانو نہیں بھی دیتی ہسپتال جا کے ہاں این داد دے بھنی ہے میں کیا دا پیاں کر قرآن دا نظارہ پڑھ تو 26 پارہ ہوئے کیا بات ہے یار
ملازم شاہ تیرے مجمع دی کیا بات ہے، کتب شاہنا زندہ باد، اللہ تھوڑی حیاتی کرے، کر قرآن دا نظارہ، پڑھ تو 26 پارا، صدیق عمر عثمان، صدیق عمر عثمان، ہے یار علی دا نعرہ مار علی دا حبدار ہوئے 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 سبحان اللہ سبحان اللہ، نعرہ مار علی دا حبدار علی دا، نعرہ مار علی دا حبدار علی دا، کر جعفر غلامی دے سیدانو سلامی، کر جعفر غلامی دے سیدانو ایک دو بندے ہاتھ چارے واللہ کرے، ہاتھ توڑے میرے علی دے روزے نو جا کے لگن، کر جعفر غلامی دے سیدانو سلامی، کر جعفر غلامی دے سیدانو سلامی، جتھے تو جمدائیں نجس اتنا تیری نجاست تجا پلیتے جچا یدائی، او پلیتے جنجما یمائی، یتاں پلیتے جری چھری نال تیرا ناڑا کٹیا اون چھری دا دھارا پلیتے، جتھے تو جمدائیں اس جادی مٹی نو پٹ کے باہر سٹیں دے رہ دن، جتھا علی آوے او کعبہ بندہ رسول سجدے کریں دے، نعرہ تکبیر، شاباش، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری جی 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 توڑا کیا مطلب ہے؟ شیرازیاں نو علی علی دا دے کراندہ سانو نہیں آندہ، نا توڑا کیا مطلب ہے؟ ارائیاں نو آندہ ایسا مولویاں نو نہیں آندہ، آلہ حضرت نوکرہ نو چوکھا آندہ ہے میرا بچہ، او میرا پتری تسی اللہ فنار پہ بکری پہ پنکھا ٹے ٹوپی سے سمر پڑھ دے ہو، ساڑھے آلہ حضرت دن انج نہ پڑھو، اللہ فنال امیر المومنین علی، بینال باب العلوم علی، بینال پیکر شجاعت علی، تینال تاب رسول علی، سینال ثابت قدم علی، جیمنال جذبہ جہاد منبع علی، ہینال حفظ المومنین علی، خینال خلیفت الرسول علی، دالنال دعوت حق دے منوالا علی، زالنال ذاکر رب علی، رینال رحمت اللہ العالمین دا ویر علی، زینال زینب دا بابا علی، شینال ساکی کوثر علی، شینال اللہ دا شیر علی، سوادرال صاحب کمال علی، زوادرال جنت زمانت دیمن والا علی، توینال طاہر اتھر علی، زوینال ظلم مٹامن والا علی، اینال عظمت والی علی، غینال غیرت اسلام علی، ہووے سنی تے بولے نا، فینال فاطمہ دا شوہر علی، حق نعرہ حیدری، حیدری جی فینال فاطمہ دا شوہر علی، مہربانی سرکار، فینال فاطمہ دا شوہر علی، کافنال اے میں جیب وچ رکھاں گا جی، اے دے نال اے دا کوئی پتہ نہیں ہڑپے دا متن ٹور پلا دا بھر دے وے، فینال فاطمہ دا شوہر علی، کافنال کعبے دا گوہر علی، چھوٹے کافنال کونو ما صادقین علی، لام نال لے کے مثال علی، میم نال مظہر العجائب علی، عین نال خود عظمت والا علی، غین نال غیرت میں اسلام علی، فینال فاتح خیبر علی، لام نال لے کے مثال علی، ہے نال ہدایت یافتہ علی، اور بولو نہ بولو، اور یہ نال شیر یزدان علی، علی حق، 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 نعرہ حیدری۔ اللہ فرمائندہ ہے الذین ینفقون فی السراء والضراء، ساڈی راہ وچ اوکھے سوکھے ہوون نا او خرچ کر دین، خرچ کر دین۔ سر تسا بڑا چنگا سن رہے ہو، اور میں تانوں کیا دساواں میرا امام حسن کون ہے؟ حضرت تہاڈا نام ہے بھول گیا، تہاڈا نام قاری شرافت، اے قاری ایتھے باندائی شریف ہے، علامہ شرافت بیٹھا ہے جی، ٹھیک ہے نا جی، شرافت علی، اے حسینی لال ساؤنڈ والا ریکارڈنگ بھی کردا ہے، بچہ بھی ریکارڈنگ بھی کردا ہے، تساں حلال امام دے پترو سافٹ ویئر ذرا کھولو۔ امام حسن کون ہے؟ او جنے 45 سالہ زندگی وچ 5 حج کیتن، سبحان اللہ، نہ کی مطلب گرفتار ہو جاویں، نا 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 مطلب نئے والے تینوں پکڑ جاویں رانا ثناء اللہ سمجھ کے، نا نا سبحان اللہ، نا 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 5
पंजी हज कीतन ते ओ भी पैदल। कई पुछया हसन तुहाडे घोड़े भी बेइंतहा सोने, तुहाडा सवारियां भी सोहणियां, ते तुसी पैदल क्यों टुरदे हो? इमाम हसन जेड़ा सवाल जवाब दिता भाई जान मैं तुहाडी नजर करना चाहना। फरमाया जदन मेरा दिल होंदा है हट ते जावां, मेरे नाने दे सहाबी भी नाल टुर पौने। हुण ए तां नहीं कि हसन घोड़े ते जावे ते नाने दे सहाबी पैदल जावें, मैं भी पैदल, नाने दे नौकर भी पैदल। यही वेले कुरान ते मेरा हथ है, जेड़ा सहाबा नाल प्यार करदा है ओ इमाम हसन दी सुन्नत है सहाबा नाल प्यार करना। हाय हाय हाय। और अच्छा वेंदे किवें आन? तुसी ते जाओगे ना जी, मसलन इत्थों तुसी जामना होवे मुल्तान, रास्ता होवे दरिया वाला, 100 साल पहले बंदे इवें ही जांदे, ठीक है ना जी। इत्थों गए, अगे आ गया सैयद वाले वाला पुल, वो तो हुण बनया है ना। हाँ वाल चीचा वतनी, हाँ चीचा वतनी आ गया, वो पीछे रह गया चीचा वतनी। फिर ये जांदा है हेड सदनाई, हेड सदनाई तो कोट इस्लाम जनाब विच ये दरिया चला गया, तो नाल मुल्तान। बंदे क्यों जाते हैं? तो इमाम हसन सहाबा किराम नाल वने हा ना, तो भी उठ बमाए माल दे नाल लैके जांदा हा, क्योंकि फकीर बड़े सियाणे हन, वो आदन होर कुछ देवे न देवे, हसन सानू खाली नहीं वलेंदा। मेरा बेटा साढ़े वाला काम रखना, ये वाला काम नहीं, मेरे वाला काम। तवज्जो है कि कोई ना? अल्लाह वाहिद दी कसम है, आप इतना बड़े सखी हन, फकीर मंगदे हन, हसन दे दे एक दफा जी सारा सामान सारा फकीरां नू दे दिता। मक्का पाक ही हाली 100 मील दूर होवे, सैयदना अबू बकर सिद्दीक पाक दे नवासे हन, सैयदना अब्दुल्ला इब्ने जुबैर, ये बड़े हसन हुसैन दे नौकर हन। इन्हें के चंगा हुसन सारा दे दिता ही फकीरां नू, हुण अगे मक्का ही बड़ी दूर है, हुण मौजां ही मौजां। फरमाया घबरा ना, मौजां ही मौजां हुसैन। वो चलते चलते एक बाग आ गया खजूरां दा। मुलाजिम शाह जी खजूरां ओ जिन्हां विच फल भी ना लगा होया, सुक्किया होया खजूरां, उजड़िया होया खजूरां। 1400 सहाबी उथे ही बह गए। अब्दुल्ला इब्ने जुबैर फरमांदे मैं एक खजूर दे थल्ले इमाम हसन नू जगह बना दी, बई दी जगह ते मैं अपनी जगह च बनाई, ते मैं खजूरां वाल वेख के आख रहा आहा हसन भी मुड़ आ गया है, ते खजूरां दे पल्ले भी कख नहीं। ए ना समझा मैं कोई औली पौली किताब ही पढ़ रहे हैं। ये जड़ी मैं करामत पढ़ रही हूं, ये देवबंद हजरात ने भी लिखी है। कोई देवबंदी बैठा हो तो वह भी आराम नाल ठंडा पानी पी के सुन लवे। हाँ लड़ाई नहीं करनी, क्योंकि जिन्हें जन्नत जावना है तो वो टिकट तो हसन हुसैन देवना है ना। और मैं तुहानू ठीक पे आदा पीपल पार्टी का टिकट बिलावल देंदा है, पीटीआई का टिकट खान साहब देंदे, नवाज का टिकट हमजा शहबाज देंदा है, ते जन्नत का टिकट हसन देंदा है या हुसैन देंदा है। आदम बट्टू अल्लाह तेरी हयाती करे, कुर्बान हो जावा। ओ अब्दुल्ला इब्ने जुबैर फर बड़ा सोच के दिता नहीं मेरा बेटा, चलो ये भी जेब में रख लेना, बड़ा सोच रहा। मैं तो समझा शायद कोई मुकदमा तेनू आदे भी दर्ज करा। मुस्करा भी पवो, मुस्कराओ। और फेसबुक वेखण वाले तो रोवन, यूट्यूब वेखण वाले तो रोवन, तुसा पाकां दे जिक्र च मुस्कराओ। अपनी माँ का शुक्रिया अदा फरमाओ। यहाँ बैठता वही है जिसका बाप एक होता है, अमड़ी नेक होती है। भी दे रहा, मैं तेरी कटकोटी खाट ले। इमाम हसने मुर्तबा बैठन तो आखिर अब्दुल्ला इब्ने जुबैर फरमांदा ले पाक पाक पंतन पाक दा सितारा भी आ गया, ते मुड़ खजूरां ते फल भी कोई नहीं, अज खजूर होवें हा ना। इमाम हसन मुस्कुरा के फरमांदे आखें तो फिर मंगा लईए खजूरां। माई दे मुंह करके पढ़दा जी, ये बंदे जरा ढिले बैठन, थोड़ा जा इन्हां नूं भी अपने नारा ला लईए ना जी। उन्होंने कुछ ना करिए, बेचारे मजबूर हैं जी। ए किसी दे प्यू दे जनाजे ते जावन ते उत्थे भी गप्पा मार देन जी। हाँ इनु इस बेचारे नूं आखो लगा रवे। अल्लाह करे एदी कब्र च ना फवाद चौधरी आवे, साडी कब्र विच हुसैन दा नाना आवे।
توجہ ہے میرے مجمع دی جی؟ آپ نے فرمایا موڑ آنکھیں دا کھجورا آمین. وہاں کڑی بادشاہ موسم ہی کوئی نہیں. فرمایا موسم دی گال نہیں تو گال کر آمین. وہاں کہ جی آمین. جڑے ویلے امام حسن ایمیں ویکھیا نا کھجوراں وال تے فرمیندے نے کھجوراں سانو نویں نویں ڈوکے بھی دیو تے تازہ تازہ کھجوراں بھی دیو. عبداللہ ابن زبیر فرمیندے نے اچانک کھجور کے درخت ہلنے لگے. کھجور دے درخت ہلن لگ گئے. امام حسن دوجی مرتبہ فرمایا عبداللہ ابن زبیر فرمیندہ ہے مینو رب کعبہ دی قسم گوشے نکلن پائے گئے. رنگ برنگیاں کھجوراں آ گئیاں. میں حیران ہو کیا سرکار تا پنڈ بھی لگ گئی ہے تے ڈوکے بھی لگ گئے. اجازت دیو تا میں کمند تے چاڑ کے اتو چونا ماں. فرمایا چنن دی لوڑ کہے نہیں. اپنے آپ کھجور دا تنہ توڑے سامنے جھک جائے گا. اے قرآن تے ہاتھ رکھی بیٹھا او آدھائے میں ڈٹھائے 1400 صحابی ہا. امام حسن فرمیندہ ہے او ساریاں کھجوراں میرے نانے دے نوکران دے اگے جھک جاؤ. جتنا ضرورت ہوئے کھجوراں چال میں. آئے ہائے سبحان اللہ سبحان اللہ. تے کھجوراں بھی کھاندے ودن تے ایہا گل کر دے اسن ہر جاتے چمکار علی دے لہلہندہ. ہر جاتے چمکار علی دے لہلہندہ. بن جاتوں حبدار علی دے لہلہندہ. بن جاتوں حبدار علی دے لہلہندہ. سارے ہاتھ چالو ہر جاتے چمکار علی دے لہلہندہ. بن جاتوں حبدار علی دے لہلہندہ. بن جاتوں حبدار علی دے لہلہندہ. ہر گھر دے دروازے شام نو بند ہوندے بند ہوندے. ہر گھر دے دروازے شام نو بند ہوندے بند ہوندے. رائے کھلا دربار علی دے لہلہندہ. رے کھلا دربار علی دے لہلہندہ. بن جاتوں حبدار علی دے لہلہندہ. صدقے جاواں پانی باجوں ریت اتوں ریت اتوں. صدقے جاواں پانی باجوں ریت اتوں ریت اتوں. ہو گیا بیڑا پار علی دے لہلہندہ. مہربانی بیٹا. ہو گیا بیڑا پار علی دے لہلہندہ. ہو گیا بیڑا پار علی دے لہلہندہ. ہاتھ نہیں بے چوکے پڑھ رہے. ہو گیا بیڑا پار علی دے لہلہندہ. بڑھ جا تو حبدار علی دے لہلہندہ. بڑھ جا تو حبدار علی دے لہلہندہ. او جڑے ویلے امام حسن دی کرامت نہ ویکھی نا صحابہ کرام تا پہلے من دیان تے 4-5 بندے کھلوتے ہیں جڑے اسلام قبول جنہ نہ کیتا ہا. او قریب آئے انہیں کہ حسن سانو نانے دا کلمہ تا پڑھا جا کلمہ پڑھا جا. بہت بہت شکریہ اس علاقے دے شریف لوگ میں نو سننا ہوئی وے جلے کلمہ پڑھ لیا انہیں کہ سائیں مہربانی چا کرو تے اے تو فرماؤ تساں جو جنت دے سرداری وے تسی سانو کوئی نصیحتہ تا کرو. آپ نے فرمایا نصیحتہ تو انو کرداں تسی 3 کام کرا ہے. تسی 3 کام کرا ہے. انہیں کہ جی کیڑے کیڑے. فرمایا اقیم الصلاۃ نماز نہ چھوڑا ہے.
نماز نہ چھڑائے انہاں کڑی دوسرا کام فرمایا تلاوت القرآن قرآن دی تلاوت بھی نہ چھڑا ہے انہاں کیا سرکار نماز ہی نہ چھوڑے سوں تلاوت بھی کر سوں تیسرا کام کیڑا ہے فرمایا نصر المظلوم غریب دی مدد بھی کریں دے رہ جوائے دوسرا کھڑا ہوا کہ یہ تین نصیحتاں تو تسا انہوں کی تیان مینوں بھی نصیحت کرو آپ نے فرمایا تینوں جو کر رہا تو میرے کول آئیں گا وہاں کے سرکار میں اعلان کر دے سا حسن دا میں نوکر ہاں امام حسن میرا سردار ہے آپ نے فرمایا میرا نوکر بندا ہے نا پھر تین کام تو بھی سن لے میرا دل کر دے کہ میں اس پنڈ دے ہر مکان دے دروازے تے اے لینا لکھی جاواں مہربانی صحیح آپ نے فرمایا تین کام کر رہی اگر میرا سپاہی بن نہیں وہ کہ کیڑی آپ نے فرمایا پہلا کام میں ہے خبردار میرے سامنے کسی مسلمان دی غیبت نہ کری آدم جڑے ساڑے نات خان ہونے یا توڑا ہم سفر ہوئے نات توڑی بھامے لگے نہ لگے میری تقریر بھامے زیرو ہوئے اور رستے میں جاتے واہ مخدوم واہ مخدوم واہ مخدوم یعنی وہ خوشامد کر کے ٹکر بناندہ ہے ایک ایسا پیر ہے جڑا دے خبردار کسی دے سامنے کسی بندے دا گلہ میرے سامنے نہ کری وہاں کہ سرکار دوسری کیڑی ہے فرمایا میرے سامنے جھوٹ بھی کدی نہ بولی آئے ہائے اسی بھی سچے ہیں تے سچ پسند بھی کرنے ہیں اے ہے سادات دی عظمت انہیں کہ سرکار ٹھیک ہے میں جھوٹ بھی نہ بول سا میں غیبت بھی نہ کر سا تریجھا کم کیڑا ہے آپ نے جڑی گل کی تھی کمال ہے آپ نے فرمایا تیرے گھر دے سامنے اگر کوئی فقیر آ جاوے تے خبردار انہوں خالی نہ ولامی جیدے پلے اے تین چیزاں اسے نو دے ہوتے حسن بھی راضی ہے حسن دا نانا مصطفیٰ بھی راضی ہے آکو سبحان اللہ ہونا آکو تو انہوں امتحان حسین بھی سنا دے میزبان میرے راضی ہیں کہ کوئی نہ ہومن تو میں نظرانہ بھی دے دینا پیسے بھی واپس کر بھئی ایسی جا رہے اگر بس سمجھ نہیں آ رہی تو راضی ہو سرکار ٹھیک ہو میرے سرکار ہون اجازت دے دیو میں تو انہوں امتحان حسین دا ایک ورقہ بھی سنوا دے یاد رکھو یہ جڑا تواڈے گھر قرآن آیا لاتا ہے نا یہ ملان دی محنت نال نہیں آیا یہ حسین دی محنت نال آیا ہے یہ جڑا مصلی تیرے گھر آیا لاتا ہے نا یہ تیری محنت نال نہیں یہ بی بی زینب دی محنت نال آیا لاتا ہے دنیا میں 15,500 جنگاں ہوئی ہیں تقریباً حضرت نوح علیہ السلام تو لے کے اج تک کئی جنگ ایٹم بم نال شروع ہوئی ہے کوئی تیر نال کوئی تلوارہ نال کوئی گھوڑے نال واحد جنگ ہے کربلا دی مسلمانوں جڑی تیر تے تلوارہ نال نہیں شروع ہوئی اکبر دی اذان تو شروع ہوئی ہے حسین دے سجدے تے آ کے مک گئی ہے تسی دریائی علاقے دے حضور دے نوکری ہوئے میری ایک عادت ہے میں جس تقریر تبلیغ نہ کراں میں ساری رات میرا ضمیر بوجھل رہندا ہے بھئی تبلیغ کیوں نہیں کیتی جڑے حسین دے نوکر ہوئے نا آدھے حسین ہی ہیں حسینی ہیں تسی آکھو حسینی ہیں مگر حسین نماز نال عشق کیتا ہے حسین قرآن نال عشق کیتا ہے انہاں تو پوچھو میزبانہ کول میں آیا میں کہ جی میرے عملے نو کھانا چاہیے انہاں فٹا فٹ کھانا منگایا جی چائے پیو گے میں کہ جی پینی ہے جی انہاں فٹا فٹ چائے منگائی ہے یعنی مینو بھی منیا ہے میری بھی منی ہے تو مہربانی کرو حسین نو بھی منو حسین دی بھی منو اگر تو سجڑے کھڑے ہو اگر بہ جاؤ 15-20 منٹ بس تو کوئی فرق تو نہیں پہنچتا جی بہ جاؤ محفل ذرا چون ہو گئی ہے تے اے بھی میرے نال وعدہ کرو محفل تواڈی حالی جاری و ساری ہے بھج نہیں جامنا تسی میرے واسطے نہیں بھی آئے تانوں پاکاں خود سدایا
پڑھن والے بتھیرے ہیں تساں سدیا ہے جویں مینوں سدیا ہے اوویں انہاں نوں بھی سدیا ہے آخر انہاں نوں او ایویں تے نہیں آ گئے نا جی ٹھیک ہے نا جی سارے نوں سر کے جاونا ہے لے جناب ہن اجازت دے تے میرا دل ہے میں حضرت امام حسین دے امتحان دا ایک ورقہ انہاں نوں سناواں مہربانی سرکار ناراض نہیں ہونا جی ناراض نہیں ایک ایسا امتحان ہے اچھا میں جی اپنا گھر ہے جی اپنا گھر ہے یہ کون ہے جڑا 3 دن دا پیاسا ہے دین دا اساسا ہے نبی دا نواسا ہے حق دا شناسا ہے چاہے 71 لاشاں چاہیے ہیں حمید بن مسلم یزیدی فوج دا او بندہ ہے جڑا ریت دے ٹیلے تے بہ کے جنگ لکھدا رہا ہے کیونکہ انہیں یزید دے دربار چ دسنا ہا تیر کہیں چلایا تلوار کہیں چلائی وہ لکھدا ہے یزید 3 محرم نو خیمے اساں کھڑوائے حسین پھر بھی صابر رہا 7 نو پانی بند رہا پھر بھی صابر رہا میں 7 محرم تو لا کے 10 تک صرف حسین نو ڈیدا رہ گیا میں ڈٹھا ہے جلے اکبر اذان دیتی ہے اے پھر بھی مطمئن ہا جلے 26 فوجی دے شہید ہو گئے پھر بھی مطمئن نہ پھر جدانے نے عباس دے باغو چاہتن کٹے ہوئے میں آ کے ہن گھبرا جاسی مگر علی دا لال نہیں گھبرایا پھر انہیں جڑی گل کیتی جڑے روندے بیٹھے ہو اپنی طبیعت نال سنو سجے کھبے نہ ویکھو پاکاں دا ذکر ہے شیرازی سہمان و ادائے یزید تینوں کیا دساواں جڑے ویلے اکبر نو برچی لگی ہے تے کڈھن لگا ہے میں کہ ہن اے مر جاسی ہن اے روسی لیکن میں ویکھیا اینے ایک خط زمین تے رکھیا دوسرے نال برچی چھکی آسمان دا منہ کر کے آدا اللہ ہن تے راضی ہے نا اللہ اکبر کیا بات ہے تواڈی بیٹا تشریف رکھو اللہ تعالیٰ سلامت رکھے تشریف رکھو میرا چن اللہ تعالی حیاتی کرے تانوں جعفر قریشی نہیں ویکھ رہا تانوں وہ ویکھ رہے ہیں جنہاں دی محفل ہے وہ آدھا جڑے ویلے اکبر دی برچی کڈھن لگا ہے اس ویلے بھی حسین بے صبرا نہیں ہویا اگلا جملہ میں اکھ بند کر کے پڑھدا ضروری تا نہیں میں ہر ویلے چیک کر رہا انہاں نوں وہ آدھا جڑے ویلے اصغر دے گل وچوں تیر کھچن لگا ہے میں آکھے اے ہن رو پوسی لیکن میں ویکھیا ہے ادو تیر کھچدا ہے ادو آسمان دو منہ کر کے آدھا میرا اللہ ہن تے راضی ہے میری آخری قربانی ہے اس بستی والے ہو میں تانوں کیا پیا دا اوے اس بستی دے وچ کوئی فقیر بھی آوے تے خیرات کردہ مر جاوے تسی سارے آکھو گے اوے پتہ کرو اے کتھوں دا پتہ چلے بھی بندہ یہ ویہاڑی دا ہے تسی کفن بھی پواؤ گے تسی جنازہ بھی پڑھو گے تسا او دی عزت نال ایمبولینس لے کے جاؤ گے ایک فقیر ہے قبلہ انہوں ویہاڑی تک پہنچایا ہے تے جڑا ہے شہنشاہ کربلا جڑا ہے نبی دا نواسا اللہ تو سلامت کر رکھے اللہ تو عزت دے وے بے غوری نہ کرا ہے زندگی دا کوئی پتہ کوئی نہیں اعظم بٹو اللہ تیرے بچے دی حیاتی کرے یقین فرماؤ ایویں میرا پیر حسین جڑے ویلے واری ہے نا اپنی مونڈھے تے چادر رکھی ہے نانے رسول دی سر تے دستار بنی ہے دادے حمزے پاک دی ہاتھ وچ تلوار چاہی ہے بابے علی دی کمر بنی آئے ویر حسن دا گھوڑے دی رکابٹ پیر پاتا ہے گھوڑے تے چڑھدا گیا ہے قرآن پڑھدا گیا ہے ایکو کم کر دیو اگر ایدہ ایکو ہوئے جی میں خالص پڑھائی کرنا چاہنا جی حسین دی ماں قبول چکر سی جی میری توڑی آخرت بن جاسی حسین قبلہ ایویں گھوڑے تے رکابہ ویٹ پیر چپایا ہے گھوڑے تے چڑھدا گیا ہے قرآن پڑھدا گیا ہے 14 دفعہ میرے پیر ایویں لغام سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں